بلے جے میں ویکھا رحمت رب دی یارو بلے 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 جے میں ویکھا یارو رحمت رب دی آتے بلے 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 تے لیو یار حوالے رب دے او لے یار بلکہ میں اس دے وچ ایک لفظ دی تبدیلی کر کے عرض کرتا کہ جدو ماں باپ دنیا تو جا رہے ہیں نا تو اپنی اولاد نو کی کہہ رہے ہیں کہ لے پتر لینے دیئے حوالے رب دے آتے لمبی پئی جدائی تے ہون نہیں آس ملن دے سانو آتے روز قیامت تائیں ہون نہیں آس ملن دے سانو روز قیامت تائیں تے لیو پتر حوالے رب دے او لیو پتر او لینے دیئے حوالے رب دے اتے میلے چار بنا دے اس دن عید مبارک ہو سی اور جس دن پھیرے ملائیں گے اس دن عید مبارک ہو سی اور جس دن پھیرے ملائیں گے یا رب صلی وسلم دائماً ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل خول من الأحوال مقتهم اللهم صل على محمد وعلى آل محمد سر بولو كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قدر سامعین بزرگوں دوستوں بھائیوں نوجوان ساتھیوں آج دا یہ تعزیتی اجتماع ساڑھے عزیز بھائی محمد راشد صاحب دی والدہ محترمہ اونا دے اصالِ ثواب واسطے آج دی یہ محفل آج دا پروگرام انعقاد پذیر ہے دل تو دعا ہے کہ اللہ تعالیٰ مائی صاحبہ مرحومہ مغفورہ نو کروٹ کروٹ جنت نصیب فرمائے پسماندے گان نو صبر جمیل اجر عظیم عطا فرمائے دوستو روز مرہ زندگی دے اندر بولن والے الفاظ نے بھائی بہن بیٹا بیٹی ماں باپ اے او بنیادی رشتے نے جڑے مالک کائنات نے ہر بندے نو عطا کیتے ہیں اور اینا دے وچوں میں بھائی بہن بھی بعد وچ بیٹا بیٹی بھی بعد دے وچ لیکن ماں اور باپ والا مقدس رشتہ ایسا رشتہ ہے کہ جڑا سارے دے نالوں مقدم ہے سب دے نالوں افضلیت رکھتا ہے
وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ مالک کائنات جل مجدہ الکریم کو فرماندے نے وَقَضَى رَبُّكَ تیرے رب نے حکم دے چھڑیا ہے، تیرے رب نے فیصلہ کر چھڑیا ہے، تیرے رب نے اعلان کر چھڑیا ہے، فرمایا اللہ وَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، او میرے بندیا ایک اللہ دی عبادت کرنی ہے، اللہ تو سوا عبادت دل کو کوئی نہیں، اللہ تو سوا بیٹے بیٹیاں دین والا کوئی نہیں، اللہ تو سوا تیرا معبود کوئی نہیں، اللہ تو سوا تیرا مسجود کوئی نہیں، اللہ تو سوا تیری بگڑی بنانے والا کوئی نہیں، اللہ تو سوا حاجت روا کوئی نہیں، اللہ تو سوا مشکل کشا کوئی نہیں، اللہ تو سوا جھولیاں بھرن والا کوئی نہیں، اللہ تو سوا مراد پوری کرن والا کوئی نہیں، او مالک کائنات ہے، او مسجود کائنات ہے، او معبود کائنات ہے، تیری جبین دیا بے نیازیاں دا حقدار کون ہے؟ فرمایا اللہ تعبدو الا ایاہ، او بندیا جے عبادت کرنی ہے تو اس ایک اللہ دی عبادت کر، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ ایک اللہ دے عبادت کر جڑا ہر چیز تے قدرت رکھن والا ہے، جڑا علی کل شیء قدیر ہے، فرمایا اللہ تعبدو الا ایاہ، نالی مالک کائنات فرما رہے نے وبالوالدین احسانا، فرمایا عبادت کرنی ہے تے ایک اللہ دی عبادت کر، اس تو سوا کوئی ہور عبادت دے لے کے بولو، کوئی ہور عبادت دے لے کے کوئی نہیں۔ وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین دا حق ادا کر، انہاں دے نال حسن سلوک کر۔ اور قابل غور پہلو اے دے کہ جتھے رب نے اپنے حق دا بیان کیتا موٹی جی گل کر کے گل مکا چھڈیے، اللہ تعبدو الا ایاہ، عبادت ایک اللہ دی کرنی ہے، لیکن اس دے نال وضاحت نہیں فرمائی کہ عبادت دا طریقہ کیا ہے، عبادت دا سلیقہ کیا ہے، لیکن جتھے والدین دے حق دے گل آئی ہے نا، موٹی جی گل تے اتھے بھی مک جاندی سی، وبالوالدین احسانا، کہ والدین دے نال حسن سلوک کر، لیکن اللہ کریم نے گل مکائی نہیں بلکہ اگلی آیات دے اندر اس دی ساری وضاحت فرما چھڑی، وضاحت کر دیتی ہے اگلی آیات دے اندر۔ یا اللہ تو آکھنا اللہ تعبدو الا ایاہ، عبادت کرنی ہے تو ایک اللہ دے عبادت کرنی ہے، یا اللہ کی میں عبادت کرنی ہے۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ، میرے نبی دے طریقے نو دیکھلا، میرے محبوب دے طریقے نو دیکھلا، یہ تفصیل دیکھنی ہے حدیثہ دے اندر، یہ تفصیل دیکھنی ہے تو چاہ فقہ دیاں کتابہ دے اندر، یہ تفصیل دیکھنی ہے تو کھول مسائل دیاں کتابہ، لیکن جتھے والدین دے گل آئیے اللہ کریم فرماندہ وبالوالدین احسانا، نہ لگے وضاحت فرما چھڑیے، فرمایا کہ دے پھل دے اندر نہ رہ جامیں، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما، انہیں جڑا واسطہ تیرا اپنے والدین دے نال پوندا ہے، اس واسطے دا سب تو پہلا ذریعہ تیری زبان ہے۔ اللہ کریم نے زبان دے گر کر چھڑیے، فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، فرمایا او نوجوانا اگر تیری زندگی دے اندر تیرے والدین بڑھاپے دے دہلیز وہ پہنچ جاندے نے،
فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما کدے انہاں دے سامنے اپنی زبان نو نہیں کھولنا کدے انہاں دے سامنے ایسی گل نہ کرے کہ زبان دیاں گلاں کی ایسیاں بھی ہوندیاں نے جڑیاں کلیجہ چیر کے رکھ دیندیاں نے میاں زبان دیاں گلاں ایسیاں بھی ہوندیاں نے جڑیاں کلیجہ نو ٹھار کے رکھ دیندیاں نے اولاداں چنگیاں بھی ہونداں تے اولاداں مندیاں بھی ہوندیاں کہ او بختاں والیاں اولاداں ہوندیاں نے جڑیاں والدین نو مکہ تے مدینہ دکھا دیندیاں نے تے کئی بدبخت اولاداں او بھی ہوندیاں نے جڑی زندہ والدین نو قبر پہنچا دیندیاں نے ایمان والیاں میرے دوستاں میرے بزرگاں ذرا توجہ کرنا میرے اللہ نے سارے تو پہلے زبان دے گل کیتی ہے فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما انہاں دے سامنے کبھی اپنی زبان نو ترش روئی دے نال نہ پیا کھولے کدے انہاں نو چھڑکنا بھی نہیں ہے یا اللہ ایک میں سوال پیدا ہو سکتا ہے فرمایا جدو والدین بڑھاپے دی دہلیز تے پہنچ جاندے نے انہاں دے کمر جھک جاندی ہے پھر پتہ اس ویلے چکلا چلدا ہے نا کہ وفا دا حق کیویں ادا کیتا جاندا ہے پتہ اس ویلے چلدا ہے نا کہ اولاد اپنے والدین دے بڑھاپے دا دست و بازو تے سہارا کیویں بندی ہے نہیں پتہ ادو چلدا ہے اولاد اپنے والدین دے نال وفا کیویں کردی ہے اور تیرا بچپن ہے والدین نوجوان نے تو ہر کام دے اندر اپنے والدین دا محتاج ہے کھانے دے اندر ماں پیو دا محتاج ہے پینے دے اندر ماں پیو دا محتاج ہے سونے دے اندر ماں پیو دا محتاج ہے جاگنے دے اندر ماں پیو دا محتاج ہے صحت دے اندر ماں باپ دا محتاج ہے بیماری دے اندر ماں باپ دا محتاج ہے اپنے روٹی کپڑے مکان دے اندر ہر چیز دے اندر ماں باپ دا محتاج ہے اور میاں میں دیکھنا نکے نکے بچے لوکاں دے گھراں دے کولوں گزردے نے اور بڑیاں بڑیاں کوٹھیاں بھی ویکھدے نے وڈے وڈے بنگلے بھی ویکھدے نے اور میاں ایک غریب آدمی دی جڑی اولاد ہے ایمان والیا اللہ کریم دا شکر ادا کریا کرے کہ رب نے تینوں دو وقت دی روٹی عطا کیتی ہے رب دا شکر ادا کریا کرے کہ رب نے تینوں رزق دی فراوانی عطا کیتی ہے آن تینوں دسا والدین دی کی قربانی ہے تے ایک باپ دا کی مکان تے ایک ماں دی کی عظمت شان ہے وہ چھوٹے چھوٹے بچے جنہوں وڈے وڈے رئیساں دے مکاناں دے کولوں گزردے نے انہاں دے بنگلیاں دے کولوں گزردے نے اور میں کہنا انسانی فطرت ہے کہ دے ایسا بھی ہوندا ہے کہ بچے للچائی نظراں دے نال ویکھدے نے انہاں دے بچیاں نو ویکھدے نے انہاں دے کپڑے بڑے سونے نے تے سادے میلے نے انہاں دے بستر بڑے نرم نے لیکن سادے گھر دے اندر کھودیاں چٹائیاں تے ٹوٹیاں ہوئیاں چار پائیاں نے انہاں دے دل دے اندر ہزار گلاں تے باتاں تے خواہشات جنم لیندیاں نے او وڈیرے بھی انہاں بچیاں نو ویکھدے نے لیکن ایمان والیا میرے دوستا میرے بزرگا دل بچیاں دا بھی کردا ہوئے گا دل شاید انہاں دا بھی کردا ہوئے گا کہ انہاں غریباں تے معصوماں نو میں اپنے گھر دے اندر ٹھہرا لواں لیکن نا ایسا کدے نہیں دیکھا جاندا او میاں ایک امیر بندہ او 10 روپیے تے خدا ترسی کر کے دے دے گا اپنے تھڑولے دے وچوں ایک ٹوپا آدانیاں دا تے کرتے دے دے گا اپنے گھر دے وچوں آٹے دی ایک لپ تے دے سکدا وے اپنے بچیاں دے لٹھے پرانے کپڑے تے دے سکدا وے لیکن انہاں نو اپنے گھر دا حصہ کدے نہیں بنائے گا لیکن میرے دوستا میرے بزرگا اس غریب دی ہمت ویکھنا اس غریب دی جستجو ویکھنا اس غریب دی قربانی ویکھنا جڑا باوجود اس دے کہ وہ اپنا پیٹ بھی بھکھا رہندا ہے اپنے 6 بچیاں نو اپنے 9 بچیاں نو اپنے ٹوٹے مکان دے اندر پیا جگہ دیندا ہے اپنی چھت دے تھلے او چھت جڑی بارش دے پانی دے نال لیکیج کر رہی ہے اس چھت دے اندر اپنے نال انہاں نویں جگہ پیا دیندا ہے او بیمار ہوندے نے انہاں دی صحت دا خیال بھی پیا کردا ہے انہاں نوں لے کے ایک کرتے بھی پیا جاندا ہے ایک بندے دی منت بھی پیا کردا ہے اور میاں اج اولاداں نو ویکھنے بعض نوجوان آکھدے نے کہ میاں او ساڈے پیو نے ساڈے واسطے کیتا ہی کیے اسی وڈے ہویاں تے اے مکان بن گئے اسی نوجوان ہوئے تے زمیناں بن گئیاں اسی نوجوان ہوئے تے جاگیراں بن گئیاں اسی نوجوان ہوئے تے مربے بن گئے اسی نوجوان
ہوئے تے ملازمت مل گئی اسی نوجوان ہوئے تے خوشحالی آ گئی اور میاں کدے اس گل میں سوچیا کرنا تو نوجوان ہویا کیویں میں اور اے بھی تے دیکھنا اس گل تے اترانا ہے کہ اسی وڈے ہوئے تے کاروبار بنے او جی میرے ماں پیو او تے وڈیریاں دی رعیت بیٹھے سن اسی شکر ہے وڈے ہویا تے اسی اونا دی رعیت دے وچ چھڑایا ہے ہون ساڈا ذاتی مکان ہے اور میاں تو وڈا ہویا کیویں میں اور جس ویلے تیرا باپ کسے وڈیرے دی رعیت بیٹھا سی او دی نوکری چاکری کر رہا سی اور اس نو قوت لا یموت گزارے دی روٹی مل رہی سی اپنے منہ دا نوالا توڑ کے انہیں تیرے منہ دے وچ پایا اور ماں نے اپنے دکھ بھلا کے تیرے دکھاں دا خیال کیتا تیرے سکھاں دا خیال کیتا جے اگر اونا دی وفا نہ ہوندی اونا دی محبت نہ ہوندی مالک کائنات فرماندے نے وَجَعَلْنَا بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً محبت شفقت جذبات اسی اینا دے دلاں دے اندر پا چھڈے نے اپنے اولاد دے نال پیار کردے نے اور میاں تو ویکھیا ہوئے گا جدوں کوئی بچہ معصوم اور بیٹھنے دے قابل ہوندا ہے اور تھوڑا جیا چلنے پھرنے دے قابل ہوندا ہے اور کدے کدے اے ویکھیا جاندا ہے اپنے ماں دی آغوش دے اندر بیٹھا ہے اپنے باپ دی جھولی دے اندر بیٹھا ہے کہ بچے اپنے ننے ننے ہتھاں دے نال اور کدے باپ دی داڑھی پکڑ کے بھی کھچڑا پیا نظر آندا ہے اور کدے ننے ننے ہتھاں دے نال مکھیاں بنا کے اپنے ماں تے پیو نو ماردا بھی نظر آندا ہے اور میاں محبت دے اندر تیرے ماں تے پیو نے سارا کچھ برداشت کیتا ہے تو انہاں دی داڑھی کھچی ہے ماں تے پیو نے انہوں بھی برداشت کیتا ہے اپنے بچپن دے عالم دے اندر تو باپ دی پگڑی دا پلو پھڑ کے کھچ دیتا ہے اور پگڑی سر کو لے گئی ہے ایمان والیا اے پگڑی بندے دی عزت ہوندی ہے کہ اگر کوئی بیگانہ بندہ یہ کسے دی پگڑی نو حد چا مارے بندہ خیرت دے اندر مرن مارن تے تو لے آندا ہے لیکن اسے پگڑی نے تو اپنے بچپن دے عالم دے اندر اور جب تو کھچ کے پلے سٹیا تے تیرے پیو نے اپنی برادری نو بلایا اپنے بھیڑا تے بھراواں نو بلایا تے نال ہنس کے پیا آکھدا ہے اور دیکھو میں اج میرے پتر نے اج میرے لال نے کیویں میری پگڑی نو کھچیا وے ہونے شرارتاں کرن جوگا ہو پیا وے ہونے ستان جوگا ہو پیا وے اور تو تھپڑ مارے نے تے تیرے ماں تے پیو نے تیرے ہتھاں نو لے کے چم لیا وے کدے جواب دے اندر تینوں نہیں ماریا کیوں نہیں ماریا کہ بچہ معصوم ہے نہ سمجھے کہ اج انہاں تے بڑھاپا کاری ہو گئی ہے اج جو چار پائی تے لیٹ گئے نے اج جو صاحب فراش بن گئے نے اج انہاں دے کولوں تریا نہیں جاندا اج انہاں دے کولوں پھریا نہیں جاندا اج اپنے ہاتھ دے نال نوالا توڑ کے انہاں دے کولوں کھایا نہیں جاندا اج انہاں دی کمر جھک گئی ہے اج لاٹھی دے سہارے چلن تے مجبور ہو گئی ہے ایسے عالم دے اندر یہ اگر کسے گل تے باپ نو غصہ آ جاوے اپنے پتر نو تھپڑ مار دے اور میاں حیا دا تقاضا تے وے یہ تیرے پیو نے تینوں تھپڑ مار دتا ہے جنہیں بچپن دے اندر انہیں تیرا ہاتھ پھڑ کے چم لیا حیا دا تقاضا تے وے احسان دا تقاضا تے وے اج تم ہی اپنے باپ دے ہاتھ نو لے کے چم لے اب تم ہی اپنے باپ دے ہاتھ نو لے کے چم لے ویکھو اسلوب بیان قرآن دا فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما قرآن تو اسے باہر نہیں جانا پنجابی دے وچ میں دا سوکھا جیا ترجمہ کردا پیا رب تعالی کی پیا فرماندا ہے کہ نوجوانا احسان دا تقاضا تے اے وے کہ تم ماں تے پیو دے ہاتھ نو چوم لے جے اگر نہیں چوم سکدا نہ چوم زبان تے لگام دے اپنی زبان دی تیزی اس ماں تے نہ چلا جنہیں تینوں بولنا سکھایا ہے جنہیں تینوں بولنا سکھایا ہے اپنے ہاتھ دی طاقت اس بات تے نہ ازما
کہ جن نے انگلی پکڑ کے تینوں ٹرنا سکھایا ہے اور کدے انہاں دے نال مقابلہ نہ کری اے ایسے رشتے نے یہ اگر اے دے مقابلے دے وچ کوئی آ کے جتنا چاہے رب کعبہ دی قسم ہے ہر جاندا ہے جے اگر اس رشتے دے مقابلے دے اندر کوئی ہار جاوے تے خدا دی قسم ہے وہ جت جاندا ہے وہ کامیاب ہو جاندا ہے فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما خبردار انہاں دے سامنے کدے متھے تے تریڑ بھی نہ آوے کلمہ اف دا معنی فلا تنهرهما کدے انہاں نو جھڑکے نہ پیا یا اللہ پھر آکھنا کیے فرمایا وقل لهما قولا کریما ایمان والے جے گل کرنی ہے ایسے انداز دے اندر گل کر ایسے لہجے دے اندر گل کر ایسی محبت دے نال گل کر ایسی اپنائیت دے نال گل کر کہ تیرے منہ دے وچوں الفاظ نہیں گلاب دیاں پتیاں پیاں جھڑدیاں ہونے ایسے لہجے دے اندر اپنے ماں پیو دے نال گل کر کہ انہاں دا سینہ ٹھر جاوے انہاں دے دل دے وچوں دعا نکل جاوے اے ماں باپ دے دل دے وچوں دعا نکل گئی ہے رب کعبہ دی قسم اس جہان میرا پار ہو جاندا ہے میاں مہد دعا جنت دی ہوا میں ترکا دے پیچھے بھی لکھیا ویکھیا میں ویگنا دے پیچھے بھی لکھیا ویکھیا موٹر سائیکل دے فرنٹ تے بھی لکھیا ویکھیا رب کعبہ دی قسم جن نے لکھیا غلط نہیں لکھیا او جڑے ماں دی دعا ہوندی ہے اللہ کریم دی قسم او جنت دی ہوا ہوندی ہے کہ اگر تینوں اے گل سمجھ نہ آوے تے دیکھ لا مدینہ طیبہ دی دھرتی تے ہزاراں میلاں دا سینکڑاں میلاں دا سفر کر کے آون والا اویس جدوں مدینہ طیبہ دی دھرتی تے پہنچے سرکار دے در دولت تے پہنچے پتہ کیتا اللہ دے پیغمبر گھر دے اندر موجود کوئی نہیں ہے ایک پاسے تے ماں دا حکم ہے کہ پتر جاویں تے جلدی واپس آ جاویں انتظار نہ پیا کری میں دکھیاری دا تیرے سوا کرنے والا کوئی نہیں تیرے سوا میری دیکھ بھال کرن والا کوئی نہیں تیرے سوا میرے دوا دارو کرن والا کوئی نہیں جو اگر سرکار بیٹھی ہوں تے زیارت کر لنی یہ نہ بیٹھی ہوں تے واپس آ جانی جناب اب ایسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ اور جنہیں پیر چھلنی ہو چکے نے پیرا دے اندر چھالے پہ چکے نے ٹور ٹور کے جب مدینہ طیبہ دیا معطر ہوا دے اندر پہنچ دے اگر سرکار دے نال ملاقات نہیں ہوندے حیران تے پریشان ہوندے اج تو پیر محل جاوے اٹھے یار تے سجن دا دو گھنٹے بھی انتظار کر لینے کہ میاں مڑ نہیں آ سکیندا میں آیا ہوا تے اے کم وے کر جاواں آیا ہوا تے اے کم وے کر جاواں گھر آ کے ماں تے پیو نو دس دینے اما فلانے کم واسطے مینوں لیٹ ہو گئی ہے لیکن اویس دا عمل ویکھنا آسمان ول پیا کردا ہے عرش والے دے نال مشورہ پیا کردا رب میں کی کراں ایک پاسے کملی والے دی زیارت ہے ایک پاسے ماں دا حکم ہے ہن کراں تے میں کی کراں عرش والیا میرے پیراں تے چھالے پے گئے نے عرش والیا بڑی مشقت دے نال آیا وا یا اللہ مینوں دس تے صحیح نا میں اس عجیب دے راہے تے پھس گیا یا اللہ میں کی کراں آواز قدرت آندی ہے اویس جدی زیارت کرن واسطے آیا کھڑے اس پاک محمد دا حکم ہے ماں دا دل نہ دکھائیں جدی زیارت کرن واسطے آیا ہے جس دی طلب لے کے آیا ہے اسے دا حکم ہے کہ ماں دا دل بولو ماں دا دل اور ماں دے قدماں چوں اور پال جو کچھ پانا ہے اور ماں دے قدماں چوں پال جو کچھ پانا ہے اور ماں دے قدماں چوں پال جو کچھ پانا ہے اور کل حشر نو حشر نو اے سرمایہ تیرے کم میں آ رہا ہے ماں دے قدماں
मुस्तफा सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम अपने सहाबा दी मजलिस के अंदर बैठे ने और कैसा हसीन मंजर है जब नबी सहाबा दी मजलिस के अंदर बैठ के अल्लाह का कुरान पे सुनाते ने जब अपनी सोनी ते सच्ची जुबान दे नाल उन्हां नु कुरान दी आयतां पढ़ के पे सुनाते ने उन्हां नु अल्लाह दी गल्लां पे सुनाते ने इस असना दे अंदर गुलाम हाजिर होया हाजिर हो के अर्ज करते या रसूल अल्लाह। एक गुलाम आया सवाल कीता आदा या रसूल अल्लाह मैं गरीब निमाणा मेरे कोल असबाब कोई नहीं मेरे कोल बोलो असबाब कोई नहीं मेरे कोल पैसे कोई नहीं मेरे कोल वसाइल कोई नहीं आका पर दिल मेरा भी बड़ा मचलता है दिल मेरा भी बोलो बड़ा मचलता है कि मैं रब दे घर काबे दी जाके जियारत करा मेरा दिल बड़ा मचलता है कि मैं सफा मरवा दी सही करा मदीने दे ताजदारा अल्लाह करीम ने जो हुक्म दिता है वाज़न फिन्नास बिल हज या तो कर रिजालन व अला कुल्ली दामिर यातीना मिन कुल्ली फज्र अमीक मालिक कायनात ने जो हुक्म दे छड़िया वलिल्लाहि अलन्नास हिज्जु बैति मन इस्तता इलैहि सबीला सोनिया अल्लाह करीम ने हुक्म देता है मेरा भी दिल कर दे कि मैं भी घर पे ज़ियारत करा लेकिन मेरे को पैसे कोई नहीं मेरे को असबाब कोई नहीं कमले वाले मोहम्मद करीम ने फरमा सोनिया एक सवाल तो कीता है कि एक सवाल मैं करना है और सवाल तेरा भी बड़ा सोना है कि सवाल मेरा भी बड़ा सोना है और मैं एक सवाल तू कीता है कि एक सवाल मैं करना आका जी हुक्म फरमाओ हाथ जोड़ के अर्ज करता है आका हुक्म फरमाओ फरमाया ऐ दस तेरे घर दे अंदर तेरी माँ बैठी है जब मेरे आका ने फरमाया ना कि तेरी माँ मौजूद है जी या रसूल अल्लाह मेरी माँ बकायदे हयात है मैं उसकी खिदमत करना आया मैं उन्हें पानी भर के देना आया मैं उसके खान पीन का दुख सुख का ख्याल करना आया तो मेरे आका ने फरमाया सुनिया जी अगर ऐ गल है ना ते जा अपनी मां दे चेहरे नो मुहब्बत दे नाल देखना तेरा काम है तेनो हज दा सवाब देना अर्श वाले दा खिदमत बाद दी गल है हाल चाल बाद दी गल है फरमाया सिर्फ वेख ला उसके चेहरे दी ज़ियारत कर ले फरमाया सुबह सवेरे और नाल मोहब्बत तक ले सूरत मादी सुभान अल्लाह और सुबह सवेरे और सुबह सवेरे नाल मोहब्बत तक ले सूरत मादी हज कबूल रुतबा में दात कसम खुदा दिए मापिया दी कर खिदमत मापिया दी कर खिदमत जे तू जन्नत जाना है माद कदम छो पाल जो कुछ पाना है जिन्होंने मोहम्मद नाल मोहब्बत बोलो माद कदम छो पाल जो कुछ पाना है कल हशर नो सरमाया तेरे कन्ने आना है माद कदम चो पाल जो कुछ पाना है तवज्जो मेरे दोस्ता मैं कल मुका रहे आखिरी अल्फाज और पूरे बयान का खुलासा है ठीक है कोई मसला तवज्जो आखिरी अल्फाज और पूरे बयान दा खुलासा फरमाया मां दी दुआ जन्नत दी हवा मां दी दुआ बोलो जन्नत दी हवा मां बाप दे चेहरे दी जियारत हज्जे बैतुल्ला दा सवाब मैं गल कर रहा सा हजरत ख्वाजा अवैस करनी
رضی اللہ تعالیٰ عنہ دی جدوں واپس گئے نا گھر پہنچے ماں نے استقبال کی بوا کھولیا تے کی ویکھیا اویس بڑا غمگین ہے بڑا پریشان ہے ماں جی نے سینے دے نال لایا فرمایا پتر اویس کی گل ہے مدینیوں ہو کے آئے ہیں تینوں تے خوش ہونا چاہیے غمگین کیوں ہے پریشان کیوں ہے تے اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ کی فرماندے نے رو کے عرض کر دینا امی جانا جی اگر تیرا حکم نہ ہوندا میں چند گھڑیاں ہو ٹھہر جاندا لیکن تیرا حکم ہے سی میں گیا تے کھڑے پیر واپس ٹور پیا مینوں کملی والے دی زیارت نہیں ہو سکی مینوں سرکار دی زیارت بولو سرکار دی زیارت نہیں ہو سکی یہی گل کیتی تے اویس کرنی پھوٹ پھوٹ کے رومن لگ پے بلک بلک کے جی میں چھوٹا جہا بچہ روندا پی ہوے دھاڑا مار کے پیا روندا ہے تے ماں دے کولو پتراں دے ہنجو نہیں ویکھے جاندے ماں دے کولو اولاد دے ہنجو اولاد دے آنسو نہیں ویکھے جاندے جدوں ماں نے کیفیت ویکھی اپنے پتر نو سینے دے نال لایا فرمایا پترا ٹھہر جا بیٹھ جا نہ رو مینوں او دے نال گل تے کر لین دے مینوں او دے نال گل تے کر لین دے مصلی بچھایا اللہ اکبر کیسیاں او ماما سن مصلی بچھایا دو سجدے رب دی بارگاہ دے اندر کیتے جدو سجدے تو سر چکیا نا ماں نے سلام پھیریا تو فرمایا پتر آنا میرے نیڑے آنا میرے قریب ہو جا اب ایسے کرنی دو زان ہو کے ادب دے نال ماں دے قریب ہو کے بیٹھ گئے نے ماں نے محبت دے نال پتر دا متھا چمیا تے فرمایا پترا تینوں غم کرن دی لوڑ کوئی نہیں میری گل ہو گئی ہے تینوں پریشان ہون دی لوڑ کوئی نہیں میری گل ہو گئی ہے اور کوئی کسے نو دلاسا دے وے تیری نوکری پکی ہے میری ایم پی اے دے نال گل ہو گئی ہے تیری نوکری پکی ہے میری وزیر دے نال گل ہو گئی ہے اور میری گل نو نہیں لجا سکتا لیکن اتنے کسے ایم پی اے دی گل نہیں کسے وزیر مشیر دی گل نہیں کسے صدر دی گل نہیں کسے گورنر دی گل نہیں اتنے ماں دی گل ہے اس نے خدا دی گل ہے آدھی پترا میری گل ہو گئی ہے اور دنیا ویکھے گی زمانہ کملی والے نو یاد کرے گا محمد کریم اویس تینوں یاد کرے گا زمانہ کملی والے دا ذکر کرے گا تے کملی والا اویس دا ذکر کرے گا میں تو نہیں آکھیا نا کہ تار بندیاں نے دعا رحیم نہیں ہو اللہ پاک ورگا بعد رب دے ساری کائنات دے اندر دوجا کوئی نہیں شاہ لولاک ورگا تے دنیا داری دے سارے رشتیاں چوں کوئی ساکھ نہیں ماں دے ساکھ ورگا اور پتر بھرے زمانے دا خوص ہوئے نہیں ماں دے پیرا دی خاک ورگا اللہ دی بارگاہ وچ دعا ہے کہ مالک کائنات مرحوم